الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتہائی قابل صد احترام معزز مکرم علماء کرام، بزرگوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ. ربیع الاول دی نسبت نال رحمت کائنات رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کرن دا ارادہ ہے. اللہ تانوں مینوں سارے نوں آقا دا سچا غلام بنائے اور ساڈے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ اپنی رحمت نال معاف فرما دے. ضمن ایک دعائی کرنا چاہتا میرے بھائی صالحین صاحب دے والد صاحب واسطے دعائی کرے سو اللہ انہاں دی مغفرت فرمائے، اور جتنے مسلمان دنیا تو رخصت ہو گئے اللہ اپنی رحمت کاملہ نال جنت الفردوس اعلی مقام عطا کرے.
آپ صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت بھی اسی مہینے دے اندر ہے، اور میرے نبی دی وفات شریفہ بھی اسی مہینے دے اندر ہے۔ پیدائش دے دن دے وچ اختلاف ہے، بعض علماء کرام دا خیال ہے کہ 8 ربیع الاول، بعض دا ذہن ہے کہ 12 ربیع الاول، اور محققین اہل سنت دا نظریہ یہ ہے کہ 9 ربیع الاول۔ پیدائش دے دن دے وچ تا اختلاف ہے، لیکن وفات 12 ربیع الاول ہے، یہ سارے دا اس گل تے اجماع اتفاق ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم 63 سالہ دنیاوی حیات مکمل کر کے جنت والی زندگی جڑی ملی ہے، وہ 12 ربیع الاول نو سرکار نے دنیاوی زندگی دی تکمیل ہون تو بعد اللہ نے انہوں جنت والی اعلی حیات عطا کی تھی۔ میں کوشش کرساں کہ آپ دی شان اور پیغام اور انہوں دا آخری مراحل بھی سناواں تاکہ دونوں مینوں بھی اللہ آخرت دی تیاری دی توفیق عطا فرمائے۔ آپ صلی اللہ علیہ وسلم دے نال دلی محبت رکھنا اے ایمان دا حصہ ہے۔ جس بندے دے دل وچ میرے نبی دا پیار نہیں، اس نو جنت دی ہوا ہی نہیں لگنی۔ اپنے احباب نالوں، رشتہ داراں نالوں، اہل و عیال نالوں، اپنی ذات نالوں، سارے جہان نالوں ود کے پیار میرے نبی نال ہونا چاہیے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم دے پیار اور محبت اس دی سب تو وڈی دلیل ہے کہ وہ نبی دی سنت دا پابند ہو سی۔ دوروں پتہ لگ سی جو اے میرے نبی دا نوکر آندا ہے۔ تھوڑی آواز کھولو جگہ۔ اللہ اکبر۔ آپ صلی اللہ علیہ وسلم دی سیرت اور شان ولادت تو شروع بھی نہیں ہوندی اور وفات تے ختم بھی نہیں ہوندی۔ میرے نبی دا ذکر خیر اللہ نے عالم ارواح تو شروع کیتا ہے اور جنت الفردوس تک بلندی نظر آتا ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر تورات، انجیل، زبور اور دیگر آسمانی صحیفیاں وچ اللہ نے میرے نبی دا ذکر کیتا ہے، اور اسی وجہ تو اللہ فرمایا ہے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ رب کیا کچھ سبحان اللہ۔ اللہ فرمائے میں توڑے نبی نو اپنی خاص رحمت دے نال اتنا مہربان بنایا ہے، اتنا مخلوق دے وچ میں اور کوئی مہربان نہیں بنایا۔ جیڑا بھی روندا روندا میرے نبی دے دروازے تے آیا ہے، اللہ دے سونے نبی نے سینے نال لا دے میرے اللہ کو لو اجدیاں دعاواں منگیاں، جو جاون والا روندا نہیں گیا او دے چہرے تے مسکراہٹ آئیاں۔ سیرت النبی دا اصل مطلب اے نے، سیرت دا معنی ہوندا ہے تبدیلی۔ اگر سیرت دے نعرے مرے دیا وال تو سفید ہو گئے پر چہرے تے مصطفیٰ دی سنت دا نور نہ آیا تے سمجھ لے حالے تک اندروں تبدیلی آئی نہیں۔ جی زندگی تا گزر دی پئی ہے وقت شراب تے کباب چ گزر دی پئی ہے،
سود دے وچ گزردی پئی ہے، فحاشی اریانی دے وچ گزردی پئی ہے۔ سمجھ لے سیرت دے نعرے تا مردا ہے، لیکن حالے تک دے اندر سیرت والا انقلاب نہیں آیا۔ جے پیغمبر دے نال سچیاں یاریاں ہون، سوال ہی پیدا نہیں ہوندا جو اللہ بندے دی زندگی نو تبدیل نہ کر دے وے۔ لیکن تبدیلی دا تعلق دل دے نال ہے، جدوں تک دلو بندہ سونے دا نوکر نہ بنے اس وقت تک اللہ دیاں رحمتاں نہیں آندیاں۔ کوئی بھی قوم نعرے مارن نال، زہری حال دعائی کرن نال کدی بھی انقلاب نہیں آیا۔ انقلاب اللہ انہاں لوگاں دے ذریعے پیدا کریندا ہوندا ہے جڑے دلو مصطفیٰ دے نوکر بن جاندے۔ بدعائے فرمائی کر اللہ سانو زہر نالو اندروں انہاں دا سچا نوکر بنائے تے او دے اثرات سنت دی شکل دے اندر تیرے میرے وجود تے نظر آون۔ اللہ نے میرے نبی نو اتنا اعلیٰ تے عرفہ بنایا ہے، اللہ نے میرے پیغمبر نو سارے محاسن دا مجموعہ بنایا ہے، اللہ نے میرے پیغمبر نو ہر اعلیٰ نعمت دا مجموعہ بنایا ہے، اللہ نے میرے پیغمبر دی جھولی دے اندر ہر اعلیٰ نعمت عطا چکی تھی ہے۔ اس وجہ تو کدی اللہ فرمائدا انا اعطیناک الکوثر۔ کوثر دا مطلب ہوتا ہے خیر کثیر، یعنی ہر اعلیٰ نعمت، ہر او نعمت جڑی اللہ دی نظر دے وچ اعلیٰ ہی اللہ نے چاہتے میرے پیغمبر دی جھولی دے اندر پا دیتی نے۔ میرے پیغمبر نو دنیا دے اندر کوثر اللہ نے قرآن دی شکل دے وچ دیتا ہے، جیڑا جتنا قرآن والا عقیدہ بندا جاسی اللہ معاشر دے میدان دے اندر سرکار مدینہ دے رحمت والے ہتھاں چوس نو جامے کوثر عطا کر دے جان گے۔ مدینہ شریف دا پاکیزہ ماحول نے، اتھے پانی دی قلت آئی تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ خوہ خریدے ہے تے خوہ خرید کے پہلا پانی اللہ پیالہ بھر کے سخی لے کے آیا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا یہ جڑا خوہ خرید کے میری امت واسطے وقف چکرے میں انہوں جنت دی بشارت دیون واسطے تیار ہاں۔ سخی عثمان نے خوہ خریدے ہے، ود پانی اللہ پیالہ بھر کے لئی آیا ہے، اللہ دے سونے پیغمبر دی خدمت عالیہ دے وچ عرض کر دے ہیں میں خوہ تا خرید لے اللہ دی رضا واسطے وقف بھی کر دیتا ہے، اے پہلا میں پانی اللہ پیالہ لے کے آیا، یا رسول اللہ ذرا افتتاح تا فرما دے ہوا۔ اللہ دے سونے نبی فرمایا عثمان پانی اللہ پیالہ مینوں دے میں پی کے تیرے واسطے مزید دعائی کر دے وہاں۔ حضرت عثمان دن اللہ سونا نبی میرا دل لے کریندا ہے کہ ہاتھ میں عثمان دے ہون تا پیون والے ہون تے نبیاں دے سلطان دے ہون۔ اے کتنے یارے سچے عاشقان اس یہودی پیسے بھی چنگے منگے او دے ذہن چاہی جو عثمان دے نہیں سگنے، او دیاں نظراں یہودی دیاں پیسے تے لگی ہویاں تے عثمان دیاں نظراں ساقی کوثر دے چہرے تے لگی ہویاں۔ او چاہندا ہے جو میرے عمل دے نال پیغمبر نو خوشی ملے، جو پیغمبر خوش ہو سی تے عرش والا بھی آپے خوش ہو جاسی۔ عثمان نے پیسے دا پرواہ نہیں کی تھی، خوہ خرید لے آئے، کنواں خرید لے آئے، آدھے سونے دا سردارا میرا دل کریندا ہے جو ہاتھ میں عثمان دے ہون تے پیون والے ہونٹ آمنہ دے لال دے ہون۔ میرے نبی نے بھی نہیں فرمایا عثمان میرے
ہتھاں دا بھلا تیرے ہاتھ مقابلہ کیویں کر سکدے ہے؟ بلکہ سونے فرمایا عثمان ذرا نیڑے آ ونج تیری انج خواہش ہے تو دلو سچا تے سچا ہے میں تینوں ناراض نہیں کرنا چاہندا آؤ عثمان مینوں پانی چ پلا دنیا ویکھے جو ہاتھ عثمان دے آن تا پیون والے ہونٹ نبیاں دے سلطان دے آن دودھ پنڈی گھیو دے غیور مسلمانوں جملہ سنیا ہے تا ایمان تازہ کریا ہے میرے پیغمبر دے چہرے تے مسکراہٹ آئی اللہ دے نبی دی زبان مبارک تے جاری ہویا الکوثر عثمان اللہ نے اعلی نعمت دے وندا میرے نال وعدہ کیتا ہے دنیا دے اندر اج تو اپنے ہتھاں نال مینوں جام پلایا ہے محشر دا ڈے ہونا ہے اللہ نے مینوں منظر چ وکھایا ہے میرے سجے بڑے ابو بکر صدیق ہونا ہے میں پانی والے پیالے بھر بھر کے ابو بکر نو دیندا ویسا تے ابو بکر میری امت دے تقسیم کریندا سی لیکن جدو نمبر آمڑا ہے تے عثمان دا اتھے ابو بکر صدیق آکھڑا ہے یا رسول اللہ پانی والا پیالہ دیو آنا جی میں بھائی عثمان نو پلاواں اے عثمان مڑ میں تینوں منظر یاد کرامڑا ہے کہ دنیا وچ ہاتھ تیرے آن تے ہونٹ میرے آل اتھے حوضے کوثر دے تے عثمان اتھے پیون والے ہونٹ دے عثمان دے ہونے تا پلاون والے ہاتھ میں آمنہ دے لال دے اوڑے سبحان اللہ کیڑا محبت ہے نبی نال صحابہ نو تے نبی نو کتنی محبت ہے اپنے شاگرداں دے نال اور اپنے یاراں نال اللہ اکبر اللہ کرے سانو بھی ان دی سچی محبت اللہ عطا کر دے تسی چپ چپ بیٹھے ہو تھکے تے بیٹھے ہیں بولوی تے نہ دینا بیچارے دن رات سفر کر کر کے جلسے کر کے چلو انہاں دی تھکاوٹ تے سمجھ آندی ہے تسی لگدا ہے کہ دن اج محفل سنی پے ہو پہلے نہیں تے میرے مل کے کو سبحان اللہ اللہ ساؤنڈ والے نو مدینے لے جائے تو انہوں بھی لے جائے تے اپنی رحمت نال سارے نو بیت اللہ شریف دا دیدار کرائے اللہ اکبر تھوڑا یار سلامات کھول چا اللہ تن خوش رکھے اللہ اکبر اصل وچ اج دے اس درس وچ نا جی اسی سارے عزم کرنا ہے جو اللہ ساڈیاں کمیاں معاف فرما کے سانو پیغمبر دا سچا امتی تے نوکر بنا دے اللہ اکبر ایک موقع ایسا بھی آیا انہیں جگد بیٹھو سارے ایک باری مل کے آپ کو سبحان اللہ ذرا گاج کے سبحان اللہ جیڑے خالی پیٹو وہ نہ بولو کیسے کھادی پیتی وجہ تو آپ کو سبحان اللہ کریں دیا یار دین ساڑھے بوئے تے آگے ہے جمدے جدی پشتی اسی مسلمان آئے الحمدللہ ساڑھے وڈیرے بھی مسلمان تے تو تا میں بھی لیکن انہاں لوگاں کو لو پوچھ جڑے پیغمبر دے دیدار واسطے ترس دے آن کریں دے رہ گئے انہاں وچوں تینوں ایک نوکر دی گل سناوا حضرت سلمان نے تا فارس دا رہن والا نے اللہ دے سونے نبی دا سچا نوکر دے عاشق نے اے مذہبی گھرانے دا بندہ اللہ انہاں دے جڑے وڈیرے او مجوسی مذہب دے قائلان تے اگ جلندے آن تے انہاں دے اگوں جھکدے رہ جاندے آن سلمان دا ایک دن میرا ابا جانا دا سلمان تمہیں کیا کر یار آستانہ لیا تے بیٹھا کر کچھ مریدہ پتہ لگے جو اگلا جڑا پیر ساڈا بننا ہے یا سلمان بننا ہے کچھ اے تعارف بھی ہونا چاہیے تاکہ گدی چلدی رہے تا جڑا دال پانی دا نظام ہے وہ بھی چلدا رہ جائے سلمان دل میں سوچیندا رہ جاندا جسنوں آپ جلاونا پوے لکڑیاں دے کے اگ جلانی پوے او نفع نقصان دی مالک کیویں ہو سکدی ہے سلمان بھلیا ودا کوئی سیدھا راہ ویکھیا دن جس رات میں آوا ایک جھوپڑی نظر آندی آئی اتھے آسمانی کتاباں دے ایک عالم بھی موجود آندے آن میں ویکھیا تے میں انہاں بابا جی نو آکھیا یار مینوں ذرا سمجھاؤ تا صحیح میں بڑا پریشان رہندا انہاں آکھیا سلمان اے اگ جڑی ہے اے الہ نہیں رب الہ ہے
او جڑا شارب تو بھی زیادہ قریب رہ جاندا ہے۔ سلمان آدھا ہے میں انہاں دے کولوں پوچھدا رہ گیا اے کہ ماجرا ہے ذرا مینوں تعارف تا کرا دیو۔ انہاں کیا رب او ہے جڑا شارب تو بھی زیادہ قریب ہے، جڑا ماں دے پیٹ دے اندر 360 جوڑ بنا تے اتھے بھی خوراکاں دیون والا ہے، جڑا دنیا جہان نو بناون والا ہے۔ سلمان دل میں مزید تعارف پوچھن دی کوشش کیتی ہے۔ اس آسمانی کتاب دے عالم نے فرمایا میری عمر دا تقاضا اے بڑھاپے دا غلبہ ہے، میں لمبی گل نہیں کر سکدا سلمانا، اگر تو چاہندا ہے جو مینوں رب مل جائے، ود آخری نبی دا وقت قریب آ گیا ہے، پھر اے علاقہ چھوڑ تے مدینہ آلیا تے یسرب والے منے ہجرت کر جا جتھے کھجوراں کثرت نال ہونیاں۔ آسمانی کتاباں دسدیاں جو اس آخری نبی دا وقت قریب آ گیا ہے ولادت والا، انہاں ہجرت کر کے مکے شریف چ مدینہ عالیہ آ کے ڈیرے لا لینے۔ او سلمان تو نبی آخری دا دیدار کرن دا شوق جو رکھدا ہے، پھر اے علاقہ چھوڑ تے اسے یسرب تے کھجوراں لے علاقے وچ ون کے ڈیرے لا لے۔ کیا شوق ہے، کیا شوق ہے، اللہ اکبر۔ سلمان آدن ایک دن میں اپنے والد صاحب نال بھی گل کی تھی جو میں انجن جاونا چاہتا ہاں، انہاں کیا نہیں نہیں سلمان او دے نہ جاویں، ساڈا اپنا نظام ختم ہو جاسی۔ سلمان آدھے جڑے قافلے آندے رہ جاندے آن مدینے علی والے منے، میں انہاں دے سردار نو آکھیا یار جدو تسی مدینہ شریف جانا ہوئے مینوں بھی نال لئی جوے آئے، جتنے پیسے آکسو میں دیون نو تیار آ، حتیٰ کہ میری انہاں دی گل فائنل ہو گئی۔ ادو والے صاحب نو بھی پتہ لگ گیا جو سلمان علاقہ چھوڑ کے یسرب تے مدینے ڈیرے لاؤنا چاہندا ہے۔ اللہ انہاں نے مینوں بیڑیاں چپوائیاں، ہتھ کڑیاں چلائیاں، کمرے دے وچ ڈک دیتا۔ والے صاحب نے سلمان ادھے دے کدائیں بھی جمنا نہیں ہے، توجہ چاہندا۔ ایک دن رات نو پیغام آیا سلمان اج اسی سفر کرنا ہے تے اج اسی مدینہ علیہ جاونا چاہندے ہیں، جے تو آنا چاہندا ہے تے ساڈے نال آون۔ میں آکھیا یار میں تے گرفتار ہاں، کمرے وچ بند والے صاحب نے کر دیتا ہے، اگر اتھوں مینوں کڈ کے نال لے جاؤ تے میں تانوں پیسہ تے مال دیون واسطے تیار ہاں۔ انہاں نے میریاں بیڑیاں کھولیاں، ہتھ کڑیاں کھولیاں، مینوں نال چر لایا، جڑے پیسے دیون دا میں وعدہ کیتا یو میں دے دیتے، لیکن انہاں میرے نال زیادتی اے کیتی جو مینوں مدینے دی منڈی وچ جا کے غلام بنا کے انہاں مینوں ویچ دیتا ہے۔ میں انجے وکدا وکاندا مدینے شریف دے بہر ویر ایک ڈیرے تے آ گیا، جڑا میرا مالک آئی جس پیسے دے کے مینوں خریدے آئی، اس آکھیا سلمان اے میرے کھجوراں دا باغ ہے، اے سارا پھل بھی تو توڑنا ہے، اے میرے جانور انہاں نوں چارہ بھی تو پاؤنا ہے، اے کم تیرے ذمے ہے۔ سلمان آدھا میرے دل دے اوتے عجیب کیفیت آ گئی کہ میں کھاندے پیندے گھرانے دا بندہ تے مینوں غلامی دی زندگی گزارنی پہ گئی، لیکن میں سلمان دے دل وچ ہکو آس راندی پئی آئی، او یار ساریاں تکلیفاں برداشت جو آمنہ دے لال دا کدائیں دیدار نصیب ہو جائے۔ سبحان اللہ، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ۔ بالآخر سلمان آدھا ہے ایک دن میں درخت دے اوتے چڑھتے کھجورا توڑیندا پیا، جاگ رہے ہو سارے؟ اچانک ایک بندہ دوڑدا آیا ہے، میرے مالک نو آ کے آدھا ہے اج مدینے وچ عجیب کیفیت پیدا ہو گئی ہے۔ میں آکھیا خیر ہوے کہ بنیا ہے؟ وہ اگو آکھن والا آدھا ہے یار مسئلہ اے بنیا ہے اج کوئی خاص مہمان تشریف لے آئے ہیں، انہاں دے آمن نال انج لگدا سارا مدینہ جگمگا اٹھے تے انصار دیاں بچیاں انہاں دا دارو پیاں کریں دیاں تا استقبال پیاں کریں دیاں، آدیاں طلع البدر علینا من ثنیات الوداع
وجب الشکر علینا مَعْدَى لِلَّهِ دائی۔ سانو اللہ دا شکر ادا کرنا چاہیے جس نے 14ویں دے چن نالوں بھی حسین و جمیل سانو نبی عطا کر دیتا ہے۔ سلمان دین جدو میرے کن تے آواز گئی جو آخری نبی مدینہ لیا آ گئے، میں دل چلا دا شکر ادا کیتا ہے، چلو یار سلمانا ایک نیک دن تو سونے دا دیدار نصیب ہو ہی جائے گا۔ اللہ اکبر سبحان اللہ۔ تسی سارے چاہتے ہو جو سان بھی نصیب ہو جائے؟ ہاتھ کھڑا کرو کہ جڑے چاہتے ہو۔ زندہ باد زندہ باد۔ عاشق تو سارے ماشاءاللہ اللہ سانو دلی طور تے عاشق بڑھا دے۔ میں ہاتھ نہیں کھڑے کرونے تے کوئی ساتھی جڑے سیاڑے نہ ڈیر انہاں انج ہاتھ رکھ لے بھئی بولے صاحب کچھ انیرا بھی ہے تے کچھ ماشاءاللہ اگر اے اعلان شرا میں اعلان قطر نہیں آکھڑا بالکل محنت تواڈی کر سکدا حکم تے نہیں مسافر آدمیاں محنت ضرور کرسا کہ سونے دی سنت اللہ نور چہرے تے اگر میرے بھائی جان تے آ جاوے ہو سکدا ہے اس عمل دے بدلے اللہ معاشر دے میدان نو سرکار دی شفاعت نصیب کر کے جنت دا وارث بنا دے۔ ویرو اے تے ہے نا محبت والی گل ہے نا، تے حکم شکم والی یا کوئی قاعدہ پریشر دا مقصد نہیں، سٹیج پریشر والی جگہ نہیں، یہ پیغام حق دی ایک دعوت ہے محبت دے نال پیار دے نال۔ اصل چس ادو ہوندی ہے جدو دلوں سرکار دی محبت دا غلبہ آ جائے، جدو نبی دا محبت دا اثر تے دل تے کردا ہے پھر بندہ دا ساری دنیا نو پیچھا رکھ ہوئے اگے اگے رہنا چاہیے تے حسین دا نانا جان رہنا چاہیے۔ ایک باری مل کے کو صلی اللہ علیہ وسلم اللہ اکبر۔ سلمان دن وقت میں ایک دن انج کیتا توجہ چاہنا، ایک دن میں اپنا کم کاج جلدی جلدی مکاتے میں آخری نبی دیاں ترے نشانیاں اس آسمانی کتاب دے عالم کو لو پوچھیاں جو یار مینوں دس تا صحیح میں سچے نبی نو پہچاننا ہوئے تا کیویں پہچان ہونی ہے؟ اس آکھیا جی ترے نشانیاں سچے نبی دے وچ ہونیاں تے تو آسانی نال پہچان لے سے۔ سلمان دن ایک دن میں کم کاج کر کے جلدی فارغ ہو گیا، میں اپنے مالک نو آکھیا یار اج میرا دل کریندا ہے جو میں مدینہ شریف پھیرا ماریا وا تے ذرا شہر بھی ویکھیا وا۔ اس آکھیا سلمان تو بڑا ڈیوٹی ٹائم تے دیندا رہندا، اگر تیرا دل ہے مدینے جاون نو تے لگا ونج میرا کوئی اعتراض نہیں ہے۔ میں کچھ کھجوراں بھی لے لیاں، اللہ دے سونے پیغمبر دی محفل عالیہ وچ آیا، صحابہ دے جھرمڑ دے اندر میرا نبی چمکدا بیٹھا ہوندا ہے، انج آسمان دے ستاریاں وچ چن بھی نہیں چمکدا جویں میرا پیغمبر اپنے یاراں تے جماعت دے وچ چمکدا نظر آندا۔ سلمان دن میں جی آیا پیغمبر دی محفل عالیہ دے اندر آندیاں نال میں حال احوال مختصر ونڈاتے او جڑیاں میں کھجوراں لئی وداس میں پیغمبر عالیہ دی خدمت دے اندر رکھیاں۔ اللہ دے سونے نبی نو آکھیا جی قبول فرماؤ نا میں کھجوراں تواڈے واسطے لے کے آیا۔ تے پیغمبر نے پہلا سوال اے کیتا سلمان ایک کیاں کھجوراں لئی ودا پہلے مینوں دس تے صحیح کھجوراں کس شے دیاں تے کس نات لئی ودا؟ میں آکھیا جی میں صدقے دیاں کھجوراں لے کے آیا۔ اللہ دے پیغمبر فرمایا او فارس چ آون والا او سلمان میں صدقہ نہیں کھاندا ہوندا تے میری آل تے بھی صدقہ حرام ہے یار، اے کسی اور نو دے دے جڑا لینا چاہندا ہے، میں تے صدقہ نہیں لیندا ہوندا۔ سلمان دن پہلی نشانی پوری ہو گئی، جو جڑا سچا نبی ہوندا ہے وہ صدقہ نہیں کھاندا ہوندا، او دی آل بھوکھی تے مر سکدی ہے لیکن صدقہ نہیں کھا سکدی۔ میرے پیر و مرشد سید عنایت اللہ شاہ بخاری کو رحمت اللہ تعالی علیہ ایڈا سچا ولی آئی، اتنا متقی آئی، اتنا تہجد گزار آئی، اتنا صاحب علم آئی کہ عرب دے علماء بھی
دی پیشانی تے بوسا دیندے ہوندیاں تے ایسا متقی ہے جدو میرے مرشد دی وفات ہوئی نے 35 یا 36 روپے گھر چو نکلے نے اور کوئی شے بھی ساسا نہیں ہے کوئی لمبی چوڑی وراثت نہیں ہے کوئی پیٹرول پمپ نہیں ہے کوئی مریداں دے نظرانے نال لمبی چوڑی جائیداد نہیں ہے اوہ مسجد دا حجرا وقت میرے مرشد دا جدو جنازہ اٹھے نے رب محمد دی قسم نے جو اسمان بھی روندا نظر آندا اے ادو دھوبیے تے وجدو شاہ دا جنازہ اٹھے بدلیاں آ گئیاں تے ہلکل کے وقت رم جھم بھی شروع ہو گئی ہے اللہ دے تو میرے نبی دا نوکر تے بڑھ کے ویکھا وقت میری رحمت ناون تے مرشک وے کرندا رہ جاویں جے تو اندروں باہروں میرے نبی دا غلام بن وسے بھائی اللہ تیری جھگی نو رحمت نالا پیا باد فرما دے سا اللہ اکبر سبحان اللہ ایک باری مل کے کوئی سبحان اللہ سلمان آدھا پہلی نشانی پوری ہو گئی کچھ دن گزرے توجہ چاہتا کچھ دن گزرے مڑ میں اپنا کم کاج مکا کے پھر میں کھجوراں لیاں اج میں انجے کھجوراں نہیں لیاں میں کچھ اضافی مزدوری کر کے چاراں نے جمع کیتے آن اج میں پیسے دے نال کھجوراں خریدیاں پیغمبر اعظم دی خدمت عالیہ دے اندر حاضر ہویا اللہ دے سونے نبی دی خدمت دے اندر کھجوراں رکھیاں میرے پیغمبر نے پھر ہوا سوال کیتا سلمان ایکیاں کھجوراں لئی ودا اتو سانو بھی سمجھ آندا ہے جو آمن علی ہر چاول دی پلیٹ اندر نہیں ٹپونی پوچھنا بھی جو کہندے نا تے ہے او یار جڑی شے تو مینوں دیندا کھلوتا ہے اللہ دے نا دی ہے تا سبحان اللہ اللہ دے نا تے کھاونا بھی ثواب ہے تا ونڈنا بھی ثواب ہے میرا ویرا انجے ہر شے نو اندر نہ لے گیا کر خوراک دا بڑا اثر ہوندا ہے حرام دیاں لقمیاں کولوں بچیا کر سود کولوں بچیا کر ناجائز قبضے کولوں بچیا کر رشوت دے مال کولوں بچیا کر اگر حرام لقمے اندر چلے جان تے پھر عبادت دی چس ختم ہو جاندی ہے یا حلال غذا ویسی پاکیزہ غذا ویسی تے اللہ پاک تیرے چھوٹے موٹے عمل وچ بھی برکتاں دے بدل برسا دے سی میرے نبی کو نے فرمایا او سلمانا کہ یہ کھجوراں مڑ لئی ودا جانے جی ہدیہ لے کے آیا تحفہ لے کے آیا میرے پیغمبر نے مسکرا کے فرمایا میں تحفہ قبول بھی کریندا رہندا تے تحفے دیندا بھی رہ ویندا انج دا پیر کتھوں لیواں جڑا چھڑا تحفے لیندا نہیں اپنے مریداں نو دیندا وی اے اتنے لیندا نہیں جتنا مریداں نو دے دیندا ہوندا ہے اللہ اکبر ایتھے رو کے گل تینوں سناونا چاہندا اپنے نبی دی لیکن ذرا ایک واری مل کے آکو صلی اللہ علیہ وسلم اللہ دی رحمت من میرے نبی دے ہوتے بھی او دے صحابہ دے ہوتے بھی او دے اہل بیت دے ہوتے بھی او دے چان والیاں دے ہوتے بھی ایک غریب جی صحابی ہے ساولے جے رنگ دے بھائی سالین او کچھ نہ کچھ سبزی لے کے میرے نبی واسطے شہر آ جاندا ہے اللہ دے پاک پیغمبر او دے کولو لے لیندے آن شہر دیاں شیاں خرید کے غریب صحابی نو دے دیندے ہوندے آن یار اپنے بچیاں واسطے لے جاویں تے صحابہ نو میرا نبی فرمیندا اے ساڈے واسطے دیہات ہے تے اسی دے واسطے شہر آئے اے ساڈے واسطے شیاں اتھوں لے آندا ہے تے میں محمد امین شہر دیاں شیاں نو لے کے دیندا ہوندا اے کیڑی اعلی محبت ہے ایک دن مدینے دے بازار دے اندر او سبزی اپنی ویچیندی کھلوتا یکدم میرے نبی آئے اس نو پتہ نہ لگا چھپ کے آئے میرے پیغمبر نے او دی اکھاں دے اوتے رحمت والے ہاتھ رکھ لے نال فرمایا یار میرا غلام ہے کیڑا ویچ لینا چاہندا ہے میں اس نو ویچنا چاہندا پہلے ذرا گھبرایا کہ مینوں کون ویچن لگا ہے جدو ہتھاں دے وچوں خوشبو اس نے پہچانی کہ اے تے نبیاں دے سلطان دی خوشبو ہے
ہن جدو اس نو یقین ہو گیا جو اے تا آمنہ دے لال تشریف لے آئے، اپنی کنڈ میرے پیغمبر دے سینے نال لیندا ہے، آدا یا رسول اللہ مینوں ویچ کے تسی گھاٹا ہی لیونا ہے، میں تا ساولے جے رنگ دا بندہ، میں تا غریب جہا بندہ، میرے چوکھے پیسے ملنے ہیں۔ میرے پیغمبر نے انجے پھیر کے سینے نال چلایا، آکھے یار تینوں کے پتہ ہے جو تیری کتنی شان ہے، یمن دیاں شاہیاں بھی تیرے قدمہ تو قربان کر دیتیاں جان تے سودا بڑا آسان ہے۔ میرا پیغمبر اپنے صحابہ نال محبت کریں دے، نبی دے نوکر پیغمبر نال محبت کریں دل، جڑے دلو نبی نال محبت کریں دے یار، بات اللہ نے کدی فرمایا اولا هم المؤمنون حقا، اتنا تیرا سونا کھرا نہیں جتنا میرے نبی دے صحابہ دا ایمان کھرا ہے۔ اللہ نے مڑ دنیا تے انہاں نو جنت دے پروانے عطا کر دیتے، دنیا تے اللہ نے سلامتیاں نازل فرما دیتیاں۔ اور سلمان دے میریاں دو نشانیاں پوریاں ہو گئیاں کہ صدقہ کھاندے نہیں، ہدیہ لیندے ویران دن تے ہدیہ تحفہ دیندے ویران دن۔ سلمان دے مڑ میں لگا گیا اپنا کم کاج کریندا رہیا، جتھے میں غلام کچھ دن گزرے تے پھر میرے ذہن چ آیا اج پھر یار جانا چاہیے تو سونے دا دیدار کرنا چاہیے۔ سلمان آدھے ہون جدو میں آیا اللہ دے سونے نبی صلی اللہ علیہ وسلم دی محفل عالیہ دے اندر، اج میں ایک نشانی چیک کرنا چاہتا، لیکن اللہ نے اپنی قدرت دے نال اج میرے آمن تو پہلے میری ساری روحداد اپنے پیغمبر نو دسا دیتی ہے۔ اے سلمان فارس درمن والا ہے، انج مشکلات دا سامنا کیتا ہے، انج وکدا وکاندا آیا ہے، انج تیرا نوکر بننا چاہتا ہے، انج تیری محفل چاہتا پیا ہے۔ آج میرے پیغمبر نے سلمان دے آون تو پہلے ہی چہرے تے مسکراہٹ آئی ہے، انج سلمان تھرا کے آیا ہے، پیچھے بمن دی کوشش کریندا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے سلمان دے آکھن تو پہلے ہی اپنی قمیض مبارک دا حصہ چاہیا ہے۔ سلمان ایک تلاشی لیندا ودائی تے آخری نشانی چیک کرنا چاہتا ہے، کیونکہ میرے پیغمبر دے شانہ مبارکہ دے درمیان ایک قدرتی مہر لگی ہوئی آئی، اتے لکھے ہوئی آئی محمد الرسول اللہ۔ او جیڑا سچے نبی ہوندے انہاں نو انگریز کولو پرمٹ منظور نہیں کرواونا پوندے، جیڑے سچے نبی ہون انہاں نو سکولاں چ ماسٹراں کولو ڈنڈے نہیں کھاونا پوندے، او جیڑے سچے نبی ہون انہاں نو کتاباں لکھنیاں نہیں پوندیاں، بلکہ جیڑا سچا نبی تیرا میرا نبی آئی او دے شانہ مبارکہ تے اللہ نے آپ مہرہ لا کے گھلے آئے۔ اس دا استاد کوئی انسان نہیں، اللہ آپ انہاں کتاب لکھی نہیں، انہاں دے سینے تے اللہ نے قرآن جیسی کتاب نازل فرمائی ہے۔ ہن سلمان مہرے نبوت دے اتے ہونٹ رکھ کے چومیندا بھی ہے، اپنا سینہ پیغمبر دی کنڈ مبارک نال لیندا بھی ہے، انجے روندا بھی ہے یار سارے دکھ ٹل گئے ہیں۔ میرے پیغمبر نے سلمان دے کندھے کولو پھد کے سینے نال لایا، سلمان دی زبان تے جاری ہو گیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ اس سلمان دی زندگی بدل گئی، سارے دکھ ٹل گئے، جتنی مشکلات دا سامنا کر کے سلمان آیا ودائی، رب محمد دی قسم نے ایمان دی اپنی چاسے نے، نمازی بندہ آندا پیوے اس نو کسی بھی میک اپ دی لوڑ نہیں ہوندی، او دا سارا میک اپ وضو ہوندا ہے، او دا سارا میک اپ سجدہ ہوندا ہے، او دا سارا میک اپ تے نورانیت اللہ دی عبادت ہوندی ہے۔ دوجا بندہ بھویں جو پوچھے ماری وداوے دوروں پتہ لگدا ہے جیلی میک اپ ہے، تے جیڑا وضو کر کے پیغمبر دی سنت دے مطابق نماز خشوع خضوع نال پڑھدا ہوئے، بھاویں رنگ دا ساولا ہی کیوں نہ ہوئے، اللہ دے چہرے تے ایسی رونق پیدا کر دیندے جو بندے دا دل کریندا یار ویدے ہی رہ جاوے۔ سبحان اللہ سبحان اللہ۔
ناراض تو نہیں بیٹھے؟ ایک بار مل کے کو سبحان اللہ، اللہ اکبر۔ ہن سلمان نے جدو نور ایمان مل گیا ہے، چہرے تے چمک ہی وکھری آ گئی ہے، تو حیران ہو سے یار صحابہ دے چہرے ان چمک دیان۔ اتھے روک کے گل سنانا چاہندا، سلمان علی گل مکمل نہیں ہوئی، ذرا توجہ چاہندا۔ دو بندے آئے نوے دے آتے مدینہ دے رون والے، انہاں اسلام قبول کیتا ہے میرے نبی دی محفل دے اندر۔ رات دا وقت ہو گیا ہے، آدن سونے آسی واپسی ڈیرے تے بھی ونجنا ہے، پچھو جانور لگے ہیں تے کلا ڈیرا ہے، ساڈا جاونا مجبوری ہے۔ لیکن رات اتنی اندھیرا ہے کہ کئی شے نظر نہیں آندی، اسی واپسی تا سانو راہ دی بھی سمجھ نہیں پئی آندی جو اسی کیویں جانا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے اپنی چھڑی مبارک دا ایک نکر تے اگلا سرا لے تے اور صحابی نویں اسلام قبول کرن والے دی لاٹھی دا سرا ملا دے میرے پیغمبر نے بسم اللہ پڑھی ہے۔ اللہ نے اپنی قدرت دے نال پیغمبر دی عزت دی ودھاون واسطے تے بلندی واسطے ایسا معجزہ صادر فرما دیتا ہے جو آون والے انہاں نوجواناں دی لاٹھی دے وچوں اللہ نے نور دیاں لہٹاں پیدا فرما دیتا۔ ہون جدو یہ ویندے پین تے اگے چلدے چلدے دوواں دا ڈیرے وکھو وکھان، ایک سجے منے ونجنا ای دوجی کھبے سیڑ تے ونجنا ای تے لاٹھی تے ایک آئی، ایک دا یار ہن میں لے جاواں تے تو کیویں ویسے، جے تو لاٹھی لے جاویں روشنی والی تے میں کیویں ویساں۔ آکھن لگے جویں سوہنی عمل کیتا ای ذرا انج کروں تے صحیح، انجے دوے سرے آپس وچ ملا تے بسم اللہ پڑھ دے جاندن تے اللہ دوواں لاٹھیاں دے وچوں روشنی پیدا فرما دیندا ہے۔ اللہ فرماندے ہیں جس بندے دے دل وچ ایمان آ جاوے، افمن شرع اللہ صدرہ للاسلام، جس دے نال میں بھلائی دا ارادہ کرا او دا سینہ میں نور ایمان واسطے کھول دیندا ہوندا، او دا سینہ میں چمکا دیندا ہوندا، او چلدا زمین تے ودا ہوندا ہے، او دیاں جتیاں دیاں آٹا میں آسماناں دے اوتے سنا دیندا ہوندا۔ جیڑا سچا مومن بن ویندا ہے او دیاں مثالاں اللہ بیان کریندا ہے۔ اللہ فرماتے ہیں الم تر کیف ضرب اللہ مثلا کلمۃ طیبۃ کشجرۃ طیبہ اصلها ثابت وفرعها فی السماء۔ اوے مومن بندے دی مثال میں اللہ کریم نے کھجور دے درخت وانگو دیتی نے، جویں کھجور دا درخت جتنیاں بھی ہواواں چلن تے او دا مڈ پٹیندا نہیں ہوندا، او دیاں جڑاں مضبوط ہوندیاں تے او دیاں شاخاں آسمان والے بنے بلند ہوندیاں تے جڑے میرے بن ونجن او مر تا سکدے نے، میرا بوا چھوڑ کے کسی اور دے اگوں اپنی زمین جو کہندے نظر نہیں آندے۔ جڑے میرے پیغمبر دے سچے نوکر بن ونجن او کٹ تا سکدے ہیں، لیکن میرے پیغمبر دا رحمت والا دامن چھوڑ کے کسی اور نبی دے متلاشی نہیں ہوندے۔ میں اللہ کریم دا وعدہ ہے ایسے بندے سجدے دے اندر جدو گنگنا دے ہیں تے میں انہاں دے بولاں نوں چوا کے آسماناں دے اوتے پہنچا دیندا ہوندا۔ اللہ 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 سانو بھی ایسا ایمان عطا فرمائے، سبحان اللہ۔ سلمان نو میرے نبی تھکے دے بیٹھے، تھوڑے جا سناواں یا دعا کراواں؟ کہ صلاح ہے نے جگ دے بیٹھو باتیں کوئی مل کے کو سبحان اللہ۔ حال تک میلاد تو میں پڑھنا ہے انشاءاللہ، تک تھوڑی جی گڈی لائٹ تے چڑھے دے، اللہ توفیق عطا فرمائے انشاءاللہ تعالی۔ اج ساؤنڈ والا بیلی ذرا کو ڈلا بیٹھا ہے، کچھ میں بھی سفر تے تھک ہویا، 8-10 گھنٹے سفر آئی رات ہی مڑ دینے بھی، لیکن انشاءاللہ جاری نے بھسوں انشاءاللہ اللہ میں توفیق عطا کرے کہ اللہ تانوں بھی سارے نو بیت اللہ شریف دا دیدار عطا فرمائے۔ اس دور وچ ٹائم کڈنا تے دین نو سننا خدا دی قسم ہے اللہ دی خاص رحمت۔ اتھے مسجد وچ وہ بندہ ہوندا ہے جس تے اللہ نظر کرم کریندا ہے، سمجھ آندے پے؟ ہر بندہ اللہ دے بوئے تے نہیں آ سکدا۔ میں گل کرنا چاہندا تواڈے بیٹھک مہمان خانے ویڑے وچ ہر بندہ وڑ آندا ہے کہ جس نوں تسی آپ آکھنا ہے بسم اللہ جی آؤ بیٹھو جی، جس تے اعتماد کرے سو اچھا بندہ ہے، اس نوں بٹھائے سو چاہ پانی جو اکرام ہویا۔ یہ سجنا دا بوئے تے آرا غیرہ نہیں آ سکدا، اتھے اسے آوڑا ہے جس دے تے سجن نگاہ کرم فرمانی ہے۔
اس تے شفقت کرنی آ ہویا ٹھڈے لے لے کے بھلے ودا رہ گیا ہے آ ساڈے بوئے تے آ کے چستا لے کے وے یا رسول اللہ جی مڑ اے جڑی مسجد ہے اے تے ہویا اللہ دا گھر آکھی اللہ دا گھر بھی ہے تے جنت دا باغ بھی ہے یہ تے جنت دا باغ ہویا اتھے انوارات آندے اتھے رحمت آندیاں اتھے برکت آندیاں اتھے اللہ دی خاص کرم نوازی آندی ہے تے دلو ہو کہ جدوں بندہ اللہ دے ویڑے وچ آ جاندا ہے اللہ او دے سارے پچھلے گناہ نو معاف فرما دیندا ہے اللہ اکبر ہاں جی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بار سبحان اللہ سناؤ پھر سلمانا ہن یاریاں لگ گئیاں ہن جا کے اپنے مالک کولو پوچھی یار کتنے پیسے لیندا ہے تے تینوں آزاد کریندا ہے ہن انج نبھنی نہیں جو تو ہن اوتھے رہے تے اسی ایتھے رہو ہن ہور ندیاں غلامیاں ساریاں ختم تے آ ہن محمد رسول اللہ دا غلام جو بن گیا ہے سلمان دا جی میں غلط کرے ساں لیکن ہنے بڑا اتھرا جیا بندہ کہندی سندا نہیں ہوندا آکھ یار تو غلط کریں سلمان نے اودے نال گل کیتی ہے یار کتنے پیسے لیندا ہے تے مینوں رہا کریندا ہے آکھ سلمان رہائیاں دا سوچیندا بنا ہے تو تے غریب جیا بندہ ہے سلمان آدا ہے اج کل یاریاں انہاں نال لگ گئیاں جنہاں دے بارے اللہ فرمائندا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اتنا مہربان میں نبی نو بنایا ہے کائنات دے اندر اتنا مہربان میں اور کسی نو بنایا نہیں ہے میرے پیغمبر دے نال میریاں یاریاں لگی ہوئیاں میں مر تا سکدا ہن آمنہ دے لال دا دروازہ میں کدا بھی چھوڑ نہیں سکدا سلمان آدا ہے منگ کتنے پیسے منگدا ہے او اگوں گل کریندا ہے یار مسئلہ اے توجہ چاہنا مسئلہ اے سلمان اگر تو رہائی لینا چاہتا ہے تو 300 کھجوراں دا درخت لا دے جدو پھل چال تے وت اگلی گل وی تینوں دسا دے سلمان اگو سلمان آدن یار جڑیاں بھی دساونیاں نہیں ایکو میری دسا دے مڑ نویں مڈو نہ شروع کریں تے رہ جاؤں ہن جڑے سیانے بندے او چنگی طرح جان دے جو کھجور دا جڑا پودا ہوندا ہے اے راتوں رات جوان نہیں ہوندا ٹائم لگدا ہوندا ہے کہ جوان ہو سن پھل چیسن بت مرغی دے انڈے جتنا سونا لئی آویں او سلمانا مڑ تینوں رہا چکر سا سلمان ہن چوتھی میرے نبی دی محفل چایا ہے تے سیر تے ہٹ کے بہ گیا ہے تے روندا ہی بیٹھا ہے اللہ دے سونے پیغمبر دے چہرے مبارک دے تے جدوں جناب خوشبو آئیاں تے مسکراہٹ آئیاں میرے پیغمبر دی نظر پئی ہے سلمان دے چہرے تے آپ نے فرمایا او فارسیا یا یاریاں لاونیاں نانی جلائیاں نہیں تے پچھا ہٹ کے کیوں بیٹھا آ نظر اپنا سینہ میرے سینے نال ملانا او یار میں تیرے ذمہ کم لایا ای وقت دسیا کوئی نہیں یا اکھ یا رسول اللہ اس گل جدی کیتی ہے جڑی پوری ہوندی نظر نہیں آندی اکھ دس یو سلمان کیڑی انج دی گل ہے جڑی پوری نہیں ہوندی اکھ جی او دے 300 کھجوراں دا بوٹا لاونا وقت جوان ہو ونجے تے مرغی دے انڈے جتنا سونا بھی دے آئے چاہتے مڑ رہائیاں مل سان اللہ دے پیغمبر جی میں تواڈے شاگرداں نو ویکھیا میں تواڈے نوکراں نو ویکھیا میں تواڈے صحابہ نو ویکھیا ایک ٹائم دا ہوندا ہے تے دوے ٹائم دا نہیں ہوندا انہاں دے وجوداں دے اوتے پیوند تے ٹاکیاں لگی ہوئیاں اکثر انہاں دے وچ غربا ہیں یا رسول اللہ اے کیویں ہو سکدا ہے میرے نبی فرمایا یار اسی فقیر ہیں جدے نال یاریاں او تا قادر قدیر ہے او تے سارے خزانیاں دا مالک ہے او تا غوث آزم ہے او تے لجپال ہے او تا داتا ہے او تے مختار کل ہے اس دا اعلان ہے تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر
او سلمان میرے اللہ نے اعلان کروایا ہے جو سارے خزانے دا مالک میں چاہواں تے ذرے نو سونا چ بناواں کاکھ نو لکھ چ بناواں میں چاہواں تے بکریاں چراون والے موسیٰ نو کلیم اللہ چ بناواں میں چاہواں تے مکے دے در یتیم نو ساری کائنات دا سردار بنا دیواں مینوں تے پوچھن والا جو کوئی نہیں او سلمانا ٹھیک ہے تو گلاں اپنیاں دس دیاں نو سجنا نال گل کر لے سائیں امید اے جو سجن سانو محروم نہ کرے سن اپنی رحمت نال آسانی دا بوہ کھول دے سن میرے نبی نے دعا فرمائی ہے صحابہ نو کہ شاباں بھائی ہمت کرو یار سلمان دی رہائی واسطے کچھ کوشش کرو کوئی اٹھیا ہے 5 بوٹے لئی آیا ہے کوئی اٹھیا ہے 2 بوٹے لئی آیا ہے کھجوراں دے کوئی دا لئی آیا ہے توجہ چاہندا انجے چلدیاں محفل مکمل ہوئی ہے حتیٰ کہ اللہ دی قدرت قربان جاواں میرے پیغمبر دی محفل عالیہ دے اندر جدو صحابہ آ گئے نے جدو پیغمبر دے یار آ گئے نے انجی محفل مکمل ہو گئی نے سارے 300 بوٹیاں دا انتظام بھی ہو گیا نے اللہ دے پیغمبر فرمایا عمر جی یا رسول اللہ اٹھنا یار اوے حیدر کرار جی یا رسول اللہ اٹھنا یار ونج کے زمین نو ہموار کرو میں رحمت والے ہتھاں نال کھجوراں آپ لانا چاہندا اللہ سلمان دے نال یاریاں جو لگیاں تے پیغمبر ود حق ادا کر دیندا ہوندا یاری نبھاون دا او دے نوکراں بھی حق ادا کیتا ہے تے پیغمبر نے بھی حق ادا کیتا ہے اللہ اکبر سلمان توجہ چاہندا سلمان ونج لے ونج جتھے کھجوراں لواونیاں نے انہاں نوں جگہ دس انجے سیٹنگ کیتی گئی ہے ادو میرے پیغمبر آپ تشریف لے آئے تے رحمت والے ہتھاں دے نال آپ بوٹے لیندے ودے سبحان اللہ اکبر انجے کھجوراں دے درخت لگدے پے تے پچھو حضرت عمر مشکی دا پانی اللہ چائی ودا ہے انجے پانی وی دیندے جاندے ہیں اللہ دی قدرت دے نال پیغمبر دے رحمت والے ہتھاں نال جدو کھجوراں لگدیاں گئیاں جدو دوسرے دن مالک آیا ہے ویکھ کے او بھی حیران تھی گیا یار راتوں رات اے کیڑا باغ جوان ہو گیا ہے تے پھل وی چائی کھلوتا ہے انجے آیا ہے سوچیندا یار میں کسی اور دے رقبے دے اندر تا نہیں آ گیا جدو سلمان نو ویکھ کے آدا ہے اے کے بن گیا ہے سلمان آدا ہے تیریاں نظراں ادے لگی ہوئیاں تا میریاں نظراں ساقی کوثر دے رحمت والے چہرے تے لگی ہوئی اللہ اکبر راتوں رات اللہ کریم نے کھجوراں نو جوان وچ کیتا ہے تے پھل نال وی لدی گئیاں حضرت سلمان فارسی نو آدا اچھا ٹھیک ہے اے کھجوراں تے جوان ہو گئیاں ہن سونا کدو سو مرغی دے انڈے جتنا سلمان میرے نبی دی محفل وچ آئے اللہ دے نبی فرمایا او بلال او جڑی میں ایک دفعہ شاہ حبشہ نے کچھ تحفہ گھلے آئی او کچھ سونا بھی گھلے آئی تے کچھ چادراں بھی اس بھیجیاں تحفہ او سونا میں تینوں آکھیا یار سنبھال کے رکھی کدائیں دین دی اشاعت واسطے لوڑ پے گئی تے لا دے سائیں اپنے گھر تے نہیں لاونا اپنی ذات تے نہیں لاونا اللہ دے دین تے لاونا ہے بلال دن جی میں ڈاڈا سنبھال کے رکھے ہوئے آئی انجے بلال چاہ کے لے آئے میرے پیغمبر نے رحمت والے ہتھاں تے چاہتے انجے بسم اللہ پڑھی تے فرمایا سلمان ونج لئی ونج مینوں اللہ دی ذات تے یقین ہے یا ایک رتی دا بھی اللہ فرق نہ بن دے سی اللہ فرماندے ہیں جیڑا نبی میں تینوں دیتا ہے اتنا تو اپنی جان دا خیر خواہ نہیں ہے جتنا وہ نبی خیر خواہ بن کے آیا ہے گل اے سنے دا بیٹھا تیرے میرے گھر وچ دین چل کے آیا ہے اس صحابہ نو ویکھ جنہ کوئی فارس چ روندا آیا ہے کوئی روم چو چلدا آیا ہے کوئی حبشے چو چلدا آیا ہے کوئی کداؤں چلدا آیا ہے میرے پیغمبر تے ہر شے قربان کر دیتی ہے آذر ہن آخری لمحات بھی تینوں سناونا چاہندا اللہ دی توفیق نال خطبہ حجت الوداع دے موقع ہوتے جدو دین دی تکمیل ہوئی ہے اللہ دے سونے نبی نے فرمایا لالی لا اراکم بعد عامی
جڑیاں گلاں پوچھنیاں نے اج سوال رج کے کر لو تے دین دیاں گلاں دے بارے پوچھ لو، ہو سکدا ہے آئندہ سال تہاڈی میری ملاقات نہ ہوئے، میری طبیعت بھی ہن ساتھ نہیں دیندی تے دین والا جڑا کم ہے وہ بھی مکمل ہو گیا ہے۔ اللہ نے دس دیتا ہے، اللہ اے عجیب منظر ہے نے میرے پیغمبر دی زندگی دا سال بھی آخری نے سن 10 ہجری دی گل پیا کردا جتھے اللہ فرمایا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے 10 ہجری دی گل ہے، سونے دی دنیاوی زندگی دا سال بھی آخری نے، 10 سال دا مہینہ ذوالحج والا او مہینہ بھی آخری نے، تے دناں دے وچوں ہفتے دے دناں وچوں جمعۃ المبارک دا دن بھی آخری نے، جس ٹائم آیت اتری عصر دا ٹائم دناں دے وچوں او وقت بھی آخری نے، جس آسمانی کتاب دے وچ آیت اتری او آسمانی کتاب بھی آخری نے، جس امت واسطے آئی او امت بھی آخری نے، جس نبی تے آئی او نبی بھی آخری نے۔ اللہ نے اج دین نو مکمل کر دیتا ہے۔ ابو بکر صدیق دیاں چیخاں نکل گئیاں، صحابہ کیا ابو بکر کیوں روندا ہے؟ اج تا خوشی والا دن ہے جو دین مکمل ہو گیا ہے۔ ابو بکر رازدار نبوت ہی گہریاں اگلی اخیر گل نو سمجھنا، اشارے کنائے نو سمجھنا، اے خاصا ابو بکر صدیق دائی آکھن لگے روندا اس تو پیا دین مکمل ہو گیا۔ اے اشارہ ہے جو سونے نو اللہ ہن اپنے کول بلا لینا ہے، جڑی ڈیوٹی آئی پوری ہو گئی ہے۔ اے اشارہ سارے ملدے پے ہیں، حتیٰ کہ میرے پیغمبر نے اتنا تفصیلی خطبہ دیتا ہے جو سیرت نگار لکھ دے ہیں جو 3-4 گھنٹے لگ گئے۔ اللہ یہ تخمینہ انہاں لایا ہے، اتنی لمبی گل کیویں ہوئی ہے؟ چونکہ لاؤڈ سپیکر دا انتظام تھا اس دور چاہی کوئی نہ، پیغمبر بیان کریندا ہی وت اگلا مجمع پچھڑے نو سنیندا ہی مڑ ہور پیچھا سنیندا ہی، لاکھ تو زیادہ سمندر ٹھاٹھا مریندا شاگردان مصطفیٰ دا موجود آئی۔ اس وجہ تو کافی ٹائم لگ گیا ہے، لمبا چوڑا بیان ہوندا رہ گیا ہے، دین دیاں گلاں ہوندیاں رہ گئیاں۔ ادو جدو سلسلہ مکمل ہو گیا، اللہ دے نبی نے جلدی کیتی ہے جو میں مدینہ شریف واپس جانا چاہتا ہاں۔ انجے چلدیاں رات غدیر خم دے موقع ہوتے کسی بندے نے میرے پیر علی دی شکایت کی تھی۔ اللہ دے نبی فرمایا نہیں یار، من کنت مولا ہو فعلی مولا، او یار جڑا مینوں اپنا رہنما سمجھدا ہے تے پیار کریندا ہے، او علی نو بھی اپنا رہنما سمجھے تا پیار کیتا کرے۔ عربی زبان وچ لفظ مولا دے 20 معنی آندے نے تقریباً، اے غلام دے معنی وچ بھی آندا ہے، سردار دے معنی دے اندر بھی آندا ہے، رہنما دے معنی دے اندر بھی آندا ہے، لیکن خلیفہ دے معنی وچ نہیں آندا۔ جتھوں کچھ دوستاں نو مغالطہ لگا ہے، ایتھوں میرے نبی نے حضرت علی دی شان تا ودھائی ہے، انہاں دے نال محبت دا اظہار تا کیتا ہے، لیکن خلافت بلا فصل دے اشارہ نہیں ہے۔ میرے پیغمبر نے اتنی گل کیتی ہے، جڑا میرے نال پیار کریندا ہے او میرے ویر علی نال بھی پیار رکھیا کرے، تے ساڈا بھی ایمان ہے اس بندے جنت نہیں جانا جدے دل وچ علی دا پیار نہ ہوئے، اس بندے جنت نہیں جانا جدے دل وچ حسنین دا پیار نہ ہوئے، اس بندے جنت نہیں جانا جدے دل وچ فاطمہ الزہرا دا پیار نہ ہوئے۔ لیکن اسی اہل سنت ہاں، اسی نبی دے گھرانے دے بھی نوکراں، اسی نبی دے دیوانے دے بھی نوکراں۔ ساڈے نزدیک جویں علی حق دے ولی نال پیار ایمان دا حصہ ہے، انجے ابو بکر صدیق نال بھی پیار ایمان دا حصہ ہے، جویں فاطمہ الزہرا دا احترام ضروری ہے، انجے امی عائشہ صدیقہ دا احترام بھی ضروری ہے،
جویں نبی دے نواسیاں نال پیار ضروری ہے ایویں پیغمبر دی جماعت صحابہ نال پیار بھی ضروری ہے اللہ دا نبی واپسی تشریف لے گیا ہے بقی قبرستان دا چکر لایا ہے احد شہداء دا چکر لایا ہے واپسی تے آ کے میرے نبی فرمایا میری عائشہ او میری عمیرہ میرے سر نو بڑا درد ہوندا پیا مینوں لگدا ہے سفر دی وجہ تو تھکاوٹ تے بخار پہ ہوندا ہے امی عائشہ صدیقہ دیاں سونیا میری بھی طبیعت خراب ہے مینوں بھی لگدا ہے جو بخار ہے اللہ دے نبی خوش طبی فرمائی کہ اچھا عائشہ اگر میرے جیندیاں تو مر گئی تو تیرا جنازہ میں آپ پڑھ حضرت بی بی عائشہ صدیقہ کے اچھے دا مطلب ہے اس حجرے وچ کوئی نویں دلہن لے آون دا تہاڈا پروگرام ہے اے میاں بیوی دی بے تکلفی ہے وقت میرے نبی دی جدوں طبیعت خراب ہوئی ہے سیدہ بی بی عائشہ صدیقہ بھی تڑپ گئیاں تے پیغمبر دی خدمت دے وچ لگ گئیاں اتنا بخار شدید ہوندا ائی جو مشکیزے چوں پانی کڈوا دے میرا نبی اپنے سینے مبارک تے سٹویندا ہے تے آدا ہے عائشہ ذرا مینوں معوذتین دم تکریا آخری صورتہ ذرا پڑے ہاتھ پھوکا تا مارے آچا ذرا گھبراہٹ پہ ہوندی ہے اللہ دے پاک پیغمبر نو اتنا شدید بخار ہے اے میرے پیغمبر دی دنیاوی زندگی دی آخری جمعرات نے تا عشاء دی نماز دا ٹائم نے نماز واسطے پیغمبر دے نوکر مسجد نبی دے اندر جلوہ فروز ہیں اللہ دے نبی فرمایا عائشہ لوگا نماز پڑھ لئیے جنے نہیں جی نہیں بلال حجرے دے بیرو بیٹھے توجہ چاندہ گل سنی و دعا کریں دے آئے اللہ دے نبی فرمایا مینوں وضو کراؤ میں ونج کے جماعت کراوا او ویرو بیماری دی حالت وچ بھی پیغمبر نماز نہیں چھوڑیندا اج اسی صحت مند ہو کے بھی نماز نہ پڑھیے تے کیڑے منہ نال عاشق رسول صدائیے او ویرو اج زندگی وچ عزم کرو اللہ نال میں وی تے تسیں وی انشاءاللہ نماز نہ چھوڑے سو آکھو انشاءاللہ اللہ سب نو توفیق عطا فرمائے وت ویک برکتاں کیویں آندیاں میرے پیغمبر نے وضو کیتا طبیعت مڑ خراب ہو گئی پھر تیاری کیتی طبیعت مڑ خراب ہو گئی 3 دفعہ انتظار ہویا اللہ دے نبی دے ذہن مبارک چ گیا کدائیں میرے یاراں دی نماز نہ رہ جائے ہن مصلی تے کھلارنا کینوں کھلاریے جڑا جماعت کراوے میرے نبی نے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس میری طرف ابو بکر صدیق نو آرڈر دے دیتا جائے میرے مصلی تے کھلو تے ابو بکر میرے صحابہ نو جماعت کرا دے تے مصلی تے کھلونا ایویں نہیں کھلونا استاداں دی اجازت نال کھلو سکدا ہے جڑا بھی کھلوے پیغمبر دا مصلی ہر بندے نو اجازت نہیں ہے پیغمبر نے فرمایا وجہ کہ میری طرف آرڈر دے دیتا جائے تے ابو بکر صدیق مصلی تے کھلو تے جماعت کراوے توجہ چاہدا بی بی عائشہ کتنے بیٹھے بی بی عائشہ صدیقہ نے عرض کیتا یا رسول اللہ جماعت ہی جو کرامنی ہے کوئی اور چا کراوے میرے بابے دا دل بڑا نرم ہے انہاں کولو برداشت نہیں ہو سکنا جو سونے دی اتنی طبیعت خراب ہے اللہ دے نبی فرمایا عائشہ میں کوئی اپنی مرضی نال آدا پیا عرش والا بھی انجے چاہندا ہے مڑ فرشاں تے میں آمنا دلال بھی انجے چاہندا کہ میرے مصلی تے کھلو کے جماعت کراوے تے ابو بکر صدیق کراوے اور نوجوانوں وی مسئلے پکائے کرو 17 نمازاں تقریباً ابو بکر صدیق نے میرے پیغمبر دی دنیاوی حیات دے اندر مصلی رسول دے کھلو کے پڑھائیاں اللہ دا وی حکم آئی تے رسول اللہ دا وی آرڈر آئی ابو بکر صدیق مصلی تے جماعت کراوے ایک دن میرے پیغمبر نے کھڑکی تو پردہ ہٹایا ابو بکر جماعت کرائی کھلوتے آن تے باقی سارے صحابہ ابو بکر دے مگر کھلے آن اللہ دے سونے نبی دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے
جویں زمیندار بندہ اپنی فصل گڈے تے فصل لے لاوے دوجے نالوں سونی چمکدی پئی ہوے کتنا خوش ہو جاندا ہے جو یار الحمدللہ میری فصل تیار ہو گئی ہے۔ اللہ قرآن چ ایک اشارہ کیتا ہے، اللہ فرماندے ہیں کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار۔ ساری تقریر میں تو تنگ نہیں کیتا، صرف سبحان اللہ آدھا رہا جو یار آکھو اور اتھے میں تو چیک کرنا ہے جو کہندے دل وچ نبی دا پیار ہے تا نبی دے صحابہ دا پیار ہے۔ جیڑا بندہ ہون بھی نہ بولے بد پتہ نہیں اس قدوں بولنا ہے، پہلے گل سن، جے گل پسند آوے تو بد ایمانداری تے بولی، جے خوشامد تے نہ بولی۔ اللہ فرمیندا ہے او زمیندارا تو زمین دے وچ کاشت کریندا ہے، فصل تیار ہوے تا خوش ہو جاندا ہے۔ میرے پیغمبر نے بھی زمین صحابہ دے دل نال اتے حل رحمت دے چلا دے و توحید سنت دا بوٹا لایا ہے۔ کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار۔ کدی او وقت بھی آئی کہ سناون والا کلا آمنہ دلال آئی، سنن والا کلا ابو بکر صدیق آئی، ود فصل دیاں بہار آئیاں، ود میں 40 صحابہ بنا دیتے، ود فصل لے لاون تے آ گئی، ود میں بدر دے اندر 313 بنا دیتے، مڑ فصل وچ میں اور برکت چپائی، ود حدیبیہ دے مقام تے میں 1400 دے دیوانے بنا دیتے، ود فصل اتنی رنگ لے کے آئی، ود فتح مکہ دے موقع ہوتے میں 10,000 دا لشکر بنا دیتا، ود فصل اتنی رنگ لے کے آئی جو حنین دے موقع دے میں 12,000 دا لشکر چ بنایا ہے، ود فصل اتنی برکت میں پا دیتی ہے جو تبوک دے موقع دے میں 30,000 دا لشکر بنا دیتا ہے، ود فصل اتنیاں بہار آئیاں جو میں اللہ نے خطبہ حجت الوداع دے موقع ہوتے ایک جمع غفیر پیغمبر نو عطا کیتا ہے۔ او زمیندارا جویں تو اپنی فصل وے کے خوش ہوندا تیرے شریکاں نو اگ لگ ویندی ہے۔ اللہ فرمائے دن کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار۔ آج پیغمبر نے کھڑکی تو پردہ ہٹایا، جیڑی فصل دا پہلا بیج ابو بکر تے پھولا، آج وہ مسلح تے ہے تے لکھ تو زیادہ شگرد مگر کھلوتے تے پیغمبر دے چہرے تے مسکراہٹاں آ گئیاں۔ آج پیغمبر اپنی فصل وے کے ادا ٹھر گیا تا جڑے دشمنان انہاں دے سینے دے اندر عجیب کیفیت پیدا ہو گئی۔ میرے پیغمبر دا دل بھی کر پیا جو میں بھی شامل ہو جاواں، جے تھکے نے تے 10 منٹ لا کے دعا کراونا چاہندا اللہ دی توفیق نال۔ میرا پیغمبر دے مسجد دے اندر آ گیا، اے نماز دا وقت آئی، صحابہ نے راستہ دے دیتا ہے، ابو بکر نو خوشبو نے دسیا ہے جو نبیاں دا سلطان آ گیا ہے، سچا عاشق آئی، مسلح تے کھلوتا نہیں رہ گیا۔ اج اسی تا دیاں بادشاہوں کچھ دوست آ دے تھے ہن بھی صحیح وقت مسلح تے آپ بھی میاں جی ہوری چڑھ کھلو راندے۔ ابو بکر دے سامنے پیغمبر جدوں محفل چ آئے اللہ دے نبی فرمایا کھلوتا رہو یار، میں تینوں ہٹاون نہیں آیا، میں ویکھنا چاہندا تیری امامت دا منکر کون ہے۔ ابو بکر صدیق بعد تڑپ کے آکھیا یا رسول اللہ جتھے نبیاں دا سلطان آ جاوے اتھے ابو بکر دی کی حیثیت ہے جو مسلح تے کھلوتا رہ جاوے، حتیٰ کہ سچا عاشق آئی مسلح چھوڑ دیتا ہے۔ اللہ دا پیغمبر منبر تے آیا، نماز دی تکمیل تو بعد میرے نبی نے فرمایا ان عبدا خیرہ اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے، وہ دنیا تے رہنا چاہندا ہے یا آخرت وچ جنت نو پسند کریندا ہے۔
اس بندے نے دنیا دی بجائے آخرت نو پسند کر لیا ہے۔ اللہ جدو پیغمبر نے گل کی تھی تے پھر ابو بکر دے رومن دی آواز آئیاں، صحابہ کہ یار ابو بکر ادھے وچ رومن والی کیڑی گل ہے؟ آکھے پیغمبر جڑی گل سنے دے بیٹھے کسی اور دی نہیں اپنی سنے دے بیٹھے، کیونکہ نبی تو علاوہ اللہ اور کسی نو اختیار دیندا ہی نہیں ہوندا۔ تے پیغمبر اشارہ پیا کریندا ہے جو میں تے جنت دے ڈیرے لاونا چاہندا ہے۔ اللہ دے نبی نے خطبے دا عنوان بدل دیتا ہے، جتنے دروازے تے کھڑکیاں مسجد نبی والے بنے کھل دیاں اے ساریاں بند کر دیتیاں جان الا خوخت ابی بکر، اگر دروازہ کھلا رہنا چاہیے تو میرے یار غار ابو بکر صدیق دا رہنا چاہیے۔ اللہ سبحان اللہ۔ اسے موقع تے میرے نبی نے ایک گل اور فرمائی، یار اگر کسی نو میری طرفوں کوئی تکلیف آئی ہوئے تے دنیا تے بدلہ لے لے آئے، معاشر نو سوال نہ کرے آئے، اتنوں میں نو سمجھا بڑھائی۔ اچانک محفل وچ ایک جوان کھلو رہا، حضرت اوکاشاد ہے جی ایک دفعہ تسی میں نو چھڑی ماری آئی، میرا گناہ ہی کوئی نہیں، جرم بھی کوئی نہیں، پیغمبر ممبر چھوڑ کے تلے آ کے بہ گئے تے چھڑی منگوا لئی۔ اللہ اج اسی آدھا سارا سال دبی چاہی رکھ سال بعد عمرہ کر لے سائیں تے الحاج لکھی وے سائیں۔ اللہ اکبر، بھاویں تو الحاج لکھی تے بھاویں شہید ہو ونج، جڑا حق کسی دا کھادی ودا او نہ دے سے تے جنت دی ہوا بھی نو لگنی۔ اے نہ آکھی جو مولوی کسی گل نہیں دسی، اللہ اپنا حق تا معاف کر دیندا ہے، او بھی مشرک نو معاف نو کریندا۔ جے شرک والا ہویا تے پیغمبر دا قریبی رشتہ دار بھی ہویا تا جنت دی ہوا نہیں، شرک نہ ہویا اللہ دی مخلوق نال وعدہ گھاٹا بھی نہ ہویا، انشاءاللہ جنت مل جاسیا۔ شرک دے نیڑے بھی نہ جاویں تے کسی دا مال نہ حق بھی نہ کھاویں، ورنہ جنت جاونا بڑا مشکل ہو جاونا ہی۔ او میرا ویرا، اللہ دے پیغمبر نے فرمایا چھڑی منگاؤ، اوکاشا دے ہاتھ پھداؤ، او بدلہ لینا ہی تا میری کنڈ حاضر ہے۔ اوکاشا دے یا رسول اللہ جدو تسی مینوں مارے آئی میرے وجود تے قبید مبارک لتھی ہوئی آئی، میرے پیغمبر نے اپنی کنڈ مبارک تو کپڑا چایا، صحابہ دیاں چیخاں نکل گئیاں، اوکاشا نہ ماری یار، اگر سونے کے دائیں مارے یومنا تے ادرو شفقت محبت صلاح کی توڑا، لیکن اوکاشا تھرا کے آیا، اس چھڑی تے سوٹی کے ہی مارنی آئی، او جڑی مہر نبوت آئی اوکاشے اٹھائیں اپنا منہ رکھ کے چمڑا شروع کر دیتا۔ ہون سارے حیران یار اوکاشا نے کتنی ترتیب رلائی ہے، حتیٰ کہ میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے گئے، وقت 12 ربیع دا دن ہے، صبح صبح دا وقت ہے، میرے پیغمبر دی طبیعت اچانک خراب ہو جاندی ہے، او ویروں اے دنیا فانی ہے، کوئی اج لگا گیا ہے تے کسی کل جاونا ہے، بڑے بڑے جوان دنیا تے آئے تے دنیا تو رخصت ہو گئے، اگر کسی ہمیشہ رہنا ہویا تا حسین دا نانا جان تھائیں دنیا تے روانہ، میرے پیغمبر سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دے اندر تھکے بیٹھے ہو، بس کریں گے سنا دیوا نماز کہنے دے پڑھ دیو 7:30 5 منٹ 5 ادھارے دے دے پیتیاں تک دعا کرا دے، ٹھیک ہو گئے دراز دنے بیٹھے ایک باری بات اچھا کہ تو سبحان اللہ اور زندہ باد۔ اللہ اصل صالحین میرا برا ہے، کچھ مصروفیت دی وجہ تو ملاقات بھی لیٹ ہو گیا ہے، اللہ تعالیٰ انہوں اجر عظیم دے تو سارا نہیں دے، انہوں دے والد صاحب جنت چالا مقام دے، جتنے مسلمان دنیا تو رخصت ہو گئے اللہ اپنی رحمت نال انہوں دی بخشش فرمائے۔ میں سرکار دی آخری جملے سنا کے نہ دعا کرانا چاہتا ہوں، اس جرہ ایک باری مل کے کو سبحان اللہ اللہ اکبر۔ پیغمبر طبیعت بڑی خراب کمزور بخار دی شدت، سیدہ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا حجرہ ہے، میرے پیغمبر دی کنڈ مبارک سیدہ دے سینے نال لگی ہوئی، اچانک انہاں دا بھرا عبد الرحمن مسواک کریندا ہے،
میرے پیغمبر دی زوجہ سمجھ گئیاں جو پیغمبر بھی مسواک کرنا چاہتے ہیں کہ یا رسول اللہ مسواک دیواں جڑے عائشہ اتنی طبیعت کمزور آئی جو آخری وقت پیغمبر آپ مسواک چبا بھی نہ سکے اشارہ کیتا سیدہ ذرا مینوں اپنے دنداں نال مسواک چبا کے تا دے میری ماں جی فرمے دیوں دیاں جمع اللہ بین ریکی وریکی فی آخر یوم من الدنیا و اول یوم من الاخرہ میں اللہ دا جتنا بھی شکر ادا کراؤں کم ہے جس نے میں صدیقہ دا لعاب آخری وقت بھی اپنے پیغمبر دے لعاب نال ملا دیتا ہے اللہ اکبر جویں کچھ لوگ دن جو نعوذ باللہ مومنان آئی اگر نعوذ باللہ نقل کفر نہ باشد انہاں دے وچ ایمان دا فرق ہویا تے کدی بھی آخری وقت دے اندر پیغمبر دے لعاب دے نال اللہ انہاں دا لعاب نہ ملن دیویا اے واحد بی بی عائشہ نے جدے بستر تے اللہ قرآن نازل کریندا رہ جاندا اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سب زادی بھی آئی بیٹھیاں سیدہ فاطمہ الزہرا دروازے تے دستک آئی ہے سیدہ تشریف لے گئیاں اندروں کھڑی ہو کے پوچھدیاں او میرے بابے دے دروازے تے کون ہے جواب نہیں جو آندا دوسری میری پھر دستک آئی پھر تشریف لے گئیاں میرے نبی نے فرمایا میری بیٹی آجے او مہمان آئے کھلوتے نہیں جڑے جسی دے گھر بھی جاون تا اے اجازت نہیں لیندے ہوندے اے تیرے بابے دا گھر جد بھی فرشتے آون تا اجازت لے کے آندے ہوندے اللہ سبحان اللہ اچھا سیدہ اکان میرے نیڑے کر سیدہ نیڑے ہوندیاں والد صاحب یعنی امام الانبیاء فرمائندل میری بیٹی جتنیاں تکلیفاں تیرے ابا جان تے آونیاں ساریاں آ چکیاں ہن تیرا بابا دنیا چھوڑ کے جنت والی حیات نو پسند پیا کریندا ہے ہن مشکلاں ٹلن والیاں تے سجنا دے مہمان بننا چاہدے آئے سیدہ روون بہ گئیاں بابا جان پہلے دکھ ستاواں نا تے تواڈے بوئے تے آ ویندی آ کوئی حال حوال بنیندی آ غم ہلکا ویندا ائی امی جان تے پہلے ہی فوت ہو گئیاں ہن میں کینوں اپنے دکھڑے سنے سا اللہ نے میرے نبی نو مطلع کیتا تا میرے پیغمبر نے سیدہ دے دوسرے کان وچ فرمایا اے میری بیٹی اللہ کریم نے مینوں دسایا ہے میرے خاندان چوں سب تو پہلے اللہ تے فاطمہ تو زہرا دی ملاقات میرے نال جنت وچ کرا دے سی اللہ اکبر اس موقع دے اوتے میرے پیغمبر نے ہاتھ مبارک چاہے اور آدن اللہ ہم بالرفیق الاعلی اللہ میں تیرے گواہ ڈانا چاہدا اللہ او میرا جلی راہ جڑا محل وکھایا یا جدی چھت تیرا عرش آئی اس محل دے وچ میں آنا چاہدا ویروں اس حال دے اندر سونا دعاواں کریندا آخری وقت میرے پیغمبر دی زبان تے جاری ہے لا الہ الا اللہ ان للموت سکرات اللہ تو بغیر کوئی الہ نہیں اے موت دیاں سختیاں تے دی پوزیشن پر حق نے سارے دے تے آونی نے تیاری کر کے آویا ہے اس حال وچ میرے پیغمبر دی روح مبارک نو فرشتیاں نے جنت الفردوس دے اعلی مقام دے اندر پہنچا دیتا ہے اللہ سیدہ بی بی عائشہ صدیقہ بھی روندیاں بیٹھیاں سیدہ فاطمہ تو زہرا بھی روندیاں بیٹھیاں یہ دو صحابہ نو پتہ لگا ہے تے او بھی روندے کھلوتے 12 ربیع الاول دا دن نے میرے پیغمبر دی وفات شریفہ دا دن نے صحابہ دے تے غم دی پہاڑ آئے پئے نے لیکن کوئی کون جا کے اندروں چیک کرے جو خبر کج دی ہے ابو بکر صدیق آئے او دی بیٹی دا حجرہ اندر تشریف لے آئے ویکھیا تے سیدہ بھی روندیاں پیاں میرے پیغمبر دے وجود مسعود دے اوتے چادر یمنی کروائی میری ماں عائشہ صدیقہ نے ابو بکر صدیق نے میرے پیغمبر دے چہرے مبارک تو چادر ہٹا دے پیشانی تے بوسہ دے کے فرمایا طبت حیا و میتا
اے سونا پیغمبر تیری دنیاوی حیات بھی آلہ، تیری وفات شریفہ بھی آلہ. یہ آیت میں ابتداج پڑھی آئی جو اللہ دا نبی بھی فرمائندا ہے ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. پیغمبر دی زندگی بھی اللہ واسطے، پیغمبر دی صلات بھی اللہ واسطے، پیغمبر دی حیات بھی اللہ واسطے، پیغمبر دی وفات دے اندر بھی رضان للہ ملدا ہے اور کوئی شے بھی نہیں. ابو بکر صدیق جدوں واپسی منبر تے آئے اللہ دی حمد و ثنا کیتی، میرے پیغمبر تے درود شریف پڑھیا. صحابہ دا مجمع اج پہلی دفعہ ابو بکر بیان کرنا چاہندا ہے. آندیاں نال ابو بکر نے قرآن دی بارش کر دیتی. پڑھدا کھلوتا ہے ما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن پیغمبر دا ممبر ہے تے ابو بکر صدیق شگرد خاص ہے. اج کچھ مہربانہ دے بت والیاں ہے تن میں آکھیا ون کے ابو بکر نو سمجھا جو تو بڑا مفتی جم پہ ابو بکر تو بھی بڑا ہے. ابو بکر براہ راست پیغمبر کو قرآن سکھیا ہے. ایک صحابی بھی کھڑے ہو کے نہیں آکھیا ابو بکر ہے بت والیاں تن او میرا ویرا قرآن بتاں واسطے نہیں آیا، قرآن انسانیت دی رہنمائی کرن آیا ہے. ابو بکر صدیق نے دسیا اللہ نے تے پہلے ہی فرما دیتا ایما جعلنا لبشر من قبلک الخلد افئن مت فهم الخالدون. او سونیا اگر دنیا تے ہمیشہ کسی رہنا ہوندا اسی حضرت آدم نو ایتھے ہمیشہ رکھ دے، اسی حضرت نوح نو ہمیشہ رکھ دے، اسی تیرے بابا خلیل نو ہمیشہ رکھ دے. جدو او دنیاوی زندگی نبھا کے جنت چ میرے مہمان بن گئے تے جنت ڈھک دی میرے محبوب دے نال. اللہ اکبر. ابو بکر صدیق نے جدو آیات پڑھیاں تے سارے صحابہ خاموشی دے نال بہ گئے. آخر تے ابو بکر صدیق نے فرمایا من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت. اور جیڑا کوئی سونے دی عبادت کردا سی معبود بڑائی ودا سی جو نہ تھی موت نہیں آنی او سن لے سونا دنیاوی زندگی چھوڑ کے جنت چلا دا مہمان بن گیا جے. تے جیڑا اللہ دی عبادت کرن والا اس نو مبارک ہوے او دا رب ایسے جس تے کداں وی موت آنی کوئی نہیں. اللہ اکبر. 12 ربیع الاول وفات شریفات صحابہ روندے پے جدوں خبر چلی نا آپ دی وفات شریفہ دی تے 3 دن تک آپ دا جسم تر بیر رہا ہے. صحابہ آمن درود شریف پڑھ کے چلے جاون حجرے تے ایک جنازہ سی. این جنازہ نہیں ہوندا پیغمبر دا جویں امتی دا پڑھیا جاندا ہے. امتی گناہگار ہوندا ہے، پیغمبر معصوم ہوندا ہے. او دے واسطے انہاں دعاواں دی لوڑ نہیں ہوندی، بس انجے آندے اور درود شریف پڑھ کے چلے جاندے سن. اور پھر قبر مبارک بنائی گئی. تے قبر بھی کتھے بنائی گئی؟ امی عائشہ صدیقہ دے حجرے دے اندر. میرے نبی فرمایا سی ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اے جڑا خاص جگہ ہے نا میرا منبر تے میرا حجرہ اے جنت دیاں باغاں دے وچوں باغ ہے. سارا مدینہ شان والا ہے. جیڑا اتھے آ جاوے وہ انج سمجھے میں جنت دے باغ دے اندر آ گیا. ایڈی عظیم جگہ کہ پیغمبر دی زوجہ پاک دا حجرہ ہے. ہن کچھ دوست کہندے نے جو جنت ہے تے جنت وچ حیات ہے. میرا بھائی میرے نبی نے یہ بھی تو فرمایا سی ماں دے قدماں تلے جنت ہے. یہ کی مطلب ہے کہ مرن لگیا ماں نو کہ میری کنڈ تے چڑھ تے میں جنت چڑھا جاواں؟ نہ، او دی خدمت کر تے اللہ تے جنت دے دے سی. تلوار دے سائے تلے جنت ہے کہ مطلب جہاد کر شہید ہو جاویں گا تو جنت ملے گی. مطلب ہے ایک ٹکڑا جڑا جنت دا باغ ہے یہ فضیلت بیان کیتی گئی ہے. ورنہ جڑی اصل جنت ہے عند سدرۃ المنتہا عندہا جنت الماوا جتھے 7 آسماناں دی حدود دا اختتام ہوندا ہے اتھے اللہ دی بنائی ہوئی جنت دی ابتدا ہوندی ہے.
جس میں عطر اتھے قبر منور وچ محفوظ ہے، ترو تازہ ہے، اتنا اعلیٰ عرفہ ہے، اگر غسل دین دے وقت پانی دا ایک قطرہ بھی رہ گیا ہی ساڈا ایمان ہے اج تک وہ قطرہ انجے ترو تازہ موجود ہے۔ اللہ دیاں رحمتاں بھی آندیاں پیاں، اللہ دیاں برکتاں بھی آندیاں پیاں، اللہ دیاں سلامتیاں بھی آندیاں پیاں، لیکن زندگی کیڑی جڑی ماں فاطمہ دیاں من جنت الفردوس ماوا، میرے بابا نے دنیاوی زندگی پوری کر کے جنت الفردوس دے اعلیٰ مقام میں ڈیرے لا ہے۔ اگر اسی بھی اپنی زندگی اللہ دی رضا اور سونے دی سنت دے مطابق گزارسوں، جنت دے وچ دو خواہشاں وڈیاں رکھیاں کر، اللہ میں جنت کیوں آنا چاہدا، تو مینوں رحمت نال جنت دیویں، دو خواہشاں ہیں، کیڑیاں خواہشاں؟ ایک اللہ سائیاں اپنا دیدار کرا دیں، دوجا اپنے سونے محبوب دا دیدار کرا دیں۔ اللہ تعالیٰ تانوں مینوں عمل دی توفیق عطا فرمائے، بجائے افراتفری یا ایک دوسرے دے خلاف نعرے مارنے یا جھنڈیاں لانیاں یا کہہ نو پریشان کرنا، یہ نبی دا طریقہ نہیں۔ نبی دا طریقہ یہ ہے کہ پیغمبر دشمناں واسطے بھی دعاواں کردا سی، اخلاق محبت دا عملی نمونہ سن۔ سانو سارے نو چاہیے کہ اے کثرت نال درود شریف پڑھیا کریے اور ذکر اذکار اور نماز دا خصوصی اہتمام اور پیغمبر دی سنت تے عمل دی اللہ توفیق دے۔ اللہ مینوں تانوں سارے نو عمل دی توفیق عطا فرمائے اور اے ٹوٹے پھوٹے جملے قبول فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اللہم صلی علی سیدنا